آیا ماں بھੈਣਾਂ روندیاں رہندیاں نے اسی انہاں بھੈਣਾں دے قریب نہیں جاندے بھرا مر جاندے نے اسی انہاں دے قریب نہیں جاندے پیو مر جاندے نے اسی انہاں دے قریب نہیں جاندے رشتہ دار بھکھے ہو جاندے نے اسی انہاں دے قریب نہیں جاندے اسی عمرے کری جانے اسی حج کری جانے تے غریب بھੈਣ دے گھر کھان واسطے روٹیاں ہی کوئی نہیں اللہ اکبر اللہ فرماتے نے میں بھکھا سا تو مینوں روٹی نہیں دتی اللہ تو بھکھا کس طرح ہو سکنا ہے اللہ فرماتے نے میں بھکھے بندے دے کول ہونا وا بھکھے نو روٹی کھوایا کرو اللہ اکبر پھر تیسری گل کی آندے نے اللہ رب العالمین اللہ فرماتے نے میں پیاسا سا تے تسی مینوں پانی نہیں پیایا اللہ تسی رب العالمین ہو تسی کس طرح پیاسے ہو سکتے ہو اللہ فرماتے نے میری بھکھی مخلوق سڑ گئی تو انہوں روٹی دا نہ پوچھیا میری مخلوق پانی نو ترس گئی تو انہوں اپنے میری مخلوق نو پانی دا نہیں پوچھیا اللہ اکبر وہ کائنات کے لوگوں مطلب پرست نہ بنیا کر نہ بندیاں نہ مطلب پرستی کریا کر نہ رب نہ مطلب پرستی کریا کر اللہ اکبر